منگو دعا کے شالہ انجدا نصیب ہوئے، منگو دعا کے شالہ انجدا نصیب ہوئے، جد آوے موت مینو، جد آوے موت مینو، سوڑا قریب ہوئے، منگو دعا کے ش... بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو اور بزرگو. دوستو تارے سامنے میں اگلی ویڈیو دے نال حاضر ہاں. تسی دیکھ رہے ہو ایک جڑی بوٹی ہے، اور جڑی بوٹی یہ چیز ہے کہ یہ عام پنجابی دے وچ بوڑ دی داڑھی کیا جاندہ ہے، بوڑ دی داڑھی، اور اس نو ویسے ریش برگد بھی کیا جاندہ ہے. ٹھیک ہے جی. اور یہ بوڑ دی داڑھی ریش برگد اس نام تو انہوں بہت زیادہ پکاریا جاتا ہے، اور اس دے بہت ہی زبردست فائدے نے. اور اس نو اگر اندہ جڑا کہ درخت ہے، اس دی درخت دی بہت زیادہ عمر پائی جا سکتی، تقریباً دی 1000 سال تو زیادہ جڑی نا وہ اس دی عمر پائی جاندی ہے. یعنی کہ اس درخت دی اتنی زیادہ عمر ہے، میرا شاید کسی درخت دی اتنی عمر ہوئے گی. بہرحال اس دی یہ تے عام علاقیاں دے وچ پایا جاندا نا، اس وجہ تو اس درخت دی پہچان ہے کہ اے بوڑ دا درخت ہوندا ہے، بوڑ دے درخت دی یہ داڑھی ہے. یعنی کہ اس دا استعمال جڑا نا، باقی بوڑ دا ذکر تے ایک علیحدہ چیز ہے، تانوں فی الحال صرف اے بوڑ دی داڑھی دے استعمال جڑا نا وہ تانوں دسدا. اور اس دا بغیر کسی وجہ تو بھی استعمال کیتا جاوے کہ تازی اگر بوڑ دی داڑھی لے کے، یعنی کہ وہ تقریباً کوئی ادھی شٹانک ہوئے، انہوں ڈیلی تازی لیا کے کٹ کے، جنہیں کوئی شاخاں لٹکیاں ہوں دیانے زمین تے، انہوں تازی کٹ کے انہوں دودھ وچ اچھی طرح ابوائل کر کے وہ دودھ استعمال کیتا جاوے، وہ طاقت واسطے بڑی زبردست چیز ہے، مسانے واسطے بہت ہی اچھا ہے. اور اگر اس سے دودھ نال جڑا کہ تو میں دس رہا کہ اگر اس طریقے نال دودھ بنا کے اس دے نال مغلظ نقصہ استعمال کیتا جاوے، تو وہ جڑے اولاد واسطے سپرم نو بہترین جڑا نا وہ مدد دیندے نے، اس دے نال سپرم جڑے نے وہ زیادہ پیدا ہوندے نے. یعنی کہ اس دا جڑا نا وہ بہت زیادہ بہت اچھا استعمال ہے. یہ بوڑ دی داڑھی جڑی ہے، اگر ویسے بھی اس نو اگر تازی نہیں مل سکے تو جس طرح اے دیکھ رہے ہو اے خشک گئی ہے، اے خشک لے کے انہوں پسوا لیتا جاوے، انہوں پسوا کے اچھی طرح اس دا ایک چمچ بھر کے ادھا کلو دودھ وچ اچھی طرح بوائل کر کے، تو اس نو گرم گرم نو پن کے تے رکھ دیو، او جدوں نارمل ٹھنڈا ہو جاوے تو وہ ویسے بھی اگر استعمال کر لو تو طاقت واسطے بہت ہی بڑی زبردست بہت ہی اچھی چیز ہے، بڑی زبردست چیز ہے. اگر اس دے نال مغلظ نقصہ کو استعمال کیتا جاوے یا طاقت دی کوئی بھی دوائی نال استعمال کیتا جاوے تو وہ ڈبل جز بن جاندا ہے. اگر ہور کوئی نامی استعمال کیتا جاوے، خالی یہ داڑھی استعمال کیتے جاوے تو یہ بھی بڑی زبردست چیز ہے. یعنی کہ مسانے دے امراض واسطے بڑی اچھی، بڑی اعلیٰ، بڑی زبردست ہے. یعنی کہ طاقت واسطے یہ بندیاں دے واسطے، مرداں دے واسطے بہت زبردست ہے. لیکن امید ہے کہ انشاءاللہ دوستو تانوں یہ ویڈیو اچھی لگی ہوئے گی. انہوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرنا نہ بھولیو. دیکھو یہ بالکل آسان نقصہ ہے، بالکل زبردست ہے اور آسان ہے، اور ایک حساب دا اس طرح ہے کہ جس طرح فری ہے گا ہے. اور اس نو عام نہ سمجھا جاوے. کچھ سارے بھرا جڑے نے وہ اس طرح سستی چیز نو عام سمجھ دیندے نے کہ ضروری نہیں کہ ایک مہنگی چیز ہی ہوئے تو فائدہ دیندی ہے، تے لیکن اے بڑی اچھی بڑی نرالی چیز ہے، بڑی ودیا چیز ہے کی ہے.
ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋਵੇਗੀ। ਇਹਨੂੰ ਲਾਈਕ ਕਰਿਓ, ਸ਼ੇਅਰ ਕਰਿਓ, ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਨਾ ਨਾ ਭੁੱਲਿਓ। ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਨਾਲ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ। ਇਜਾਜ਼ਤ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼, ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਵਰਹਮਤ। ਦਰਦਾਂ ਦਰਦਾਂ ਨੇ ਪਾਏ ਗੇਰੇ।